لو جی قصیدہ او پیا پڑھنا، قصیدہ او پیا پڑھنا شیعہ دے قبرستان وچ پڑھو مردے اٹھی باویں تے مصطفیٰ قرت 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 مصطفیٰ یا علی مصطفیٰ قرت مصطفیٰ یا علی قرت مصطفیٰ صوتی کر قرت مصطفیٰ قرت مصطفیٰ قرت مصطفیٰ خم تے مصطفیٰ اے لفظ ہے نہیں اے ہن اے تو پوچھو کہ خم تے مصطفیٰ قرت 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 مصطفیٰ لالیو میں غدیر پیا پڑھدا غدیر قرت مصطفیٰ میدان غدیر قرت مصطفیٰ 1.25 حاجیاں دا مجمع قرت مصطفیٰ 10 فٹ دا ایک حاجی مصطفیٰ 1.25 دی مکس گیدرنگ قرت مصطفیٰ قرت مصطفیٰ ایک حاجی 10 فٹ دا مصطفیٰ ایڈا سر ٹنڈ نال ٹنڈ مصطفیٰ جمع غفیر مصطفیٰ قرت مصطفیٰ اعلان کر دیتا ہے میرے بعد سب نازیو مولا میرا بھرا تے مصطفیٰ قرت مصطفیٰ اعلان کر دیتا ہے میرے بعد سب نازیو مولا میرا بھرا ہے مصطفیٰ قرت مصطفیٰ اعلان کر دیتا ہے میرے بعد سب نازیو مولا میرا بھرا ہے شیر سنائے حیدری رسالت امام علی دات بلند کر کے پلیز فیصلہ آباد میرا شیر سنائے 1.25 دے مجمع دے پاسے مخاطب ہو کے رسالت امام فرمیندن او 1.25 دا مجمع تہاڈی ضرورت کیتے تہاڈی حفاظت کیتے تہاڈی ضرورت کیتے تہاڈی حفاظت کیتے تہاڈی تربیت کیتے تہاڈی عبادت کیتے تہاڈی تربیت کیتے تہاڈی عبادت کیتے تہاڈی تربیت کیتے تہاڈی عبادت کیتے میری جگہ تے آسے میرے منبر تے باسی میری جگہ تے آسے میرے منبر تے باسی مشکل کشائی کرسی حاجت روائی کرسی مشکل کشائی کرسی حاجت روائی کرسی مشکل کشائی علی دات بلند حاجت روائی کرسی اے رہنمائی کرسی حق ادائی کرسی اے رہنمائی کرسی حق ادائی کرسی
جیندے رہو وسدے رہو لالے ہو جاگ دے ہو تکڑے تھی وائے او شیر پیا پڑھتا دیواریں چولی علی دی آواز آوے او یا کیا ہے سرور نے ممبر لایا حیدر نے تاج پایا سرور نے ممبر لایا حیدر نے تاج پایا سرور نے ممبر لایا جڑا غدیر تے چپ علی دا لگ دئی کچھ نہیں ممبر لایا حیدر نے تاج پایا آیا جبریل آیا ہورا نے سہرا گایا آیا جبریل آیا ہورا نے سہرا گایا شیعہ نے عید کیتی اللہ تائید کیتی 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 ایسے نظارے دیتے سونے سہارے دیتے ایسے نظارے دیتے سونے سہارے دیتے کئیاں دے دلاں اُتے بلدے انگارے کیا دے حیدری سرور نے ممبر لایا حیدر نے تاج پایا سرور نے ممبر لایا حیدر نے تاج پایا آیا جبریل آیا ہورا نے سہرا گایا شیعہ نے عید کیتی اللہ تائید کیتی شیعہ نے عید کیتی اللہ تائید کیتی